رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان ونفسه بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم وإلهكم اور تمہارا الہ واحد ایک ہی معبود ہے لا الہ نہیں ہے کوئی معبود الا ہوا مگر وہی الرحمن الرحیم جو بہت زیادہ رحم کرنے والا اور بڑا ہی مہربان ہے نہایت ہی عدد دلائق سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہان والی بتہا سر چشمائے مبرد جا امام الحرمین سید الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ احمد مجتبی احمد مصطفیٰ ساقی قوثر شافی محشر خاتم النبیین شیما دیویر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ واسطے میرے برادر میں آج اپنے خطبہ جمعۃ المبارک دے اندر جس عنوان کے تحت گفتگو کرنا چاہنا بڑا اہم ہے بڑا ضروری ہے موضوع ہے توحید بارک تعالی یعنی اللہ کا الحاکمین دی توحید کہتے کنہوں نے ابتدا کے اندر سمجھنا امام الجرجانی رحمہ اللہ تعالی وہ بیان فرماتے نے توحید تینہ چیزاں کا نام ہے اللہ کا الحاکمین دی ربوبیت رب العالمین دی وحدانیت اور آپ کے نال کسی تو بھی شریک نہ ٹھہرانا اس کی نفی کرنا اسی طرح امام محمد بن عبد الوہاب رحمہ اللہ تعالی اور فرماتے نے التوحید ہوا افراد اللہ سبحانہ بالعباد کہتے ہیں توحید اکیلے اللہ تعالی دی عبادت کرن دا نام ہے اسی طرح شیخ ناصر العمر رحمہ اللہ تعالی وہ فرماتے ہیں التوحید شرعا توحید دی شرط ہے کی شرط ہے افراد اللہ کی حقوق ہی اس کے بندیاں دے اوپر حقوق نے پہلا حقوق فرمایا وَهُوَ لِلَّهِ ثَلَاثُ وہ تین حقوق نے فرمایا حقوق ملکی پہلا
حقوق ہے کائنات دی مکمل بادشاہی رب العالمین دیے وحقوق عبادت اللہ کا الحاکمین ہی عبادت حقدار نے فرمانے نے وہ حقوق اسماء و اصفات فرمایا ایک اللہ دا اے بھی حقوق ہے او دی اسماء دے اندر او دی صفات دے اندر کسے نو شریک نہ کیتا جائے کسے نو شریک نہ ٹھہرایا جائے میرے برادر انہاں تیناں چیزاں نو اللہ کا الحاکمین دی توحید دے نال خاص کیتا جاندا ہے ویسے تے باقی دوسریاں باتاں بھی توحید دے زمرے دے اندر ہوندیاں نے کہ انسان اللہ کا الحاکمین دے علاوہ کسے کو شفا نہیں مانگدا اللہ پاک کو علاوہ انسان کسے نو غوث اعظم نہیں تسلیم کرتا اللہ کو علاوہ انسان کسے نو غریب نواز نہیں تسلیم کرتا انسان اللہ کو علاوہ کسے نو داتا گنج بخش فیض عالم تسلیم نہیں کرتا آؤ ذرا میرے ویر اور میرے برادر اے عنوان اتنا قیمتی ہے جس انسان دے اندر توحید آ گئی نا جڑا انسان توحید پرست بن گیا مواحد بن گیا مینوں اللہ دی ذات دی قسم ہے منبر رسول تے کھڑا ہو کے پوری ذمہ داری دے نال جمعے والے دن بات کر رہا وا توحید پرست بندہ اللہ کا الحاکمین دے دربار دے اندر چلا جائے گناہاں دے ڈھیر لے کے چلا جائے زمین آسمان دے خلا گناہاں دے نال بھر کے لے کے چلا جائے میں بھی کہندا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے اللہ پاک اور اتنے زیادہ رحم کرنے والے ملن گے اللہ ان کی زندگی دے سارے گناہاں دے اوپر معافی دا قلم پھینک دیں گے اللہ معاف فرما کے جنت عطا فرما دیں گے مثال کے طور پہ ایک بندہ گزریا پچھلی قوم کے اندر پچھلی امتوں کے اندر میرے محبوب پیغمبر کا فرمان ہے فرمایا اس بندے نے نیک عمل بولا نیک عمل کوئی نہیں کیتا کوئی انہیں جناب علی نماز روزے نہیں رکھے مشہور حدیث سے پہلے تسی بے شمار وقت کے اندر سن چکے ہو بہت ہویا نہ کرنا جدو موت آن لگی گھر والے نو وصیت نصیحت کی تھی میں جدو منع نہ مینوں جلا دینا مینوں ساڑ دینا اور میری راکھ جڑی ہے نا اینو پیس کے پاؤڈر بنا کے ہواواں دے اندر بہا دینا اینو سمندراں دے اندر سمندراں دے سپرد کر دینا وجہ کی ہے فوت ہو گیا گھر والے نے انج ہی کر لیا اللہ پاک نے اس نو دوبارہ انسان بنایا اپنے سامنے کھڑا کر لیا اللہ پاک پوچھتے نے اوے بندیا دس نہ ذرا تیرا اس عمل کرن دا مقصد کی ہے توجہ فرمانا اللہ یا باد والے ہو اللہ اکبر اللہ بندہ کہنے لگا اللہ سونیا مینوں تیری ذات تو ڈر لگ گیا اللہ سونے مینوں پتہ لگ گیا تیرے تو بغیر کوئی بھی نہیں رب العالمین جی ساری زندگی میں گناہ کرتا رہا ساری زندگی خطاواں دے اندر گزاری توجہ میرے وال کرو غور میرے وال کرو فرمایا اللہ اکبر اللہ اللہ تیری ذات کو مینوں ڈر لگ گیا اللہ تیرے کول کھڑا ہون وگے میں ڈر گیا اللہ فرماندے نے او بندیا تو میرے کول آیا میں تیرے گناہاں دے اندر توحید ہے تیرے گناہاں دے اندر شرک کوئی نہیں جا بندیا میں اج تینوں معاف فرما کے جنت عطا فرما دتی یا اللہ اکبر اللہ اللہ پاک اعلان فرماتے نے فرمایا وا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اللہ فرماندے نے کائنات دے اوپر رہنے والو تہاڈا اکو ہی الہ ہے جنوں پوجیا جاوے اکو ہی اکلا ہی ہے اللہ اکبر اللہ جڑی بندگی کیتی جائے جڑے اگے رکوع کیتا جائے جڑے اگے سجدے کیتے جان جڑے اگے نظر میں آزاد کیا جان اور جڑے کولوں ڈریا جائے فرمایا الہکم الہ واحد تہاڈا اکو ہی الہ ہے
عبادت جدی کی جائے کلام میرا اللہ ہے فرمایا اللہ هو الرحمن الرحیم قرآن دا اگلا مقام نور فرمایا ذالک بأن اللہ هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن اللہ هو العلی الکبیر فرمایا ذالک بأن اللہ اے جڑا عمل الہ ہوندا فرمایا اے سارے واسطے پر حق کائنات والے جتنے بھی نے اللہ اکبر اللہ پاکستان والے دا بھی الہ ہوے اینڈ کہہ لو الہ آباد والے دا بھی الہ ایک ہوے فیصل آباد والے دا الہ ایک ہوے لاہور والے دا بھی وہی ہے اسلام آباد پنڈی والے دا بھی وہی ہے ملتان والے دا بھی وہی ہے اجمیر والے دا بھی وہی ہے انڈیا والے دا بھی وہی ہے کائنات دے ذرے ذرے دا یارو ایک کوئی الہ ہے جنوں رب العالمین کیا جاندا ہے حضرت توجہ فرمایا ذالک بأن اللہ هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل فرمایا جنہاں اللہ تو علاوہ پوج دے ہو اللہ تو علاوہ جنہاں واجہ مار دے ہو اللہ تو علاوہ جنہاں دی بندگی کر دے ہو اللہ تو علاوہ جدے اگے جھک دے ہو جنہاں دی نظر نیازہ کر دے ہو فرمایا هو الباطل اے سارے دے سارے باطل نے انہاں دا وجود کوئی نہیں انہاں دی حقیقت کوئی نہیں انہاں دی ویلیو کوئی نہیں انہاں دا کائنات دے اندر اثر رسوخ کوئی نہیں اللہ اکبر اللہ آنا پروانے قرآن دیا اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر جناب محمد آواز آنی چاہیے محمد صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے مکے والے انو دعوت دیتی کس چیز دی دعوت دیتی اور فرما توجہ کرتا جا فرمایا اجعل الالہۃ الہا واحدا اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجیب میرے محبوب پیغمبر فرماتے ہیں مکے والےو تہاڈا اکو ہی الہ ہے تہاڈا اکو ہی معبود ہے کہہ لگے اے بات بڑی عجیب ہے اے بات بڑی تعجب والی ہے 360 بت جڑے جنہاں نوں اسی پوجدے ہاں کوئی بارش واسطے وے کوئی اولاداں واسطے وے کوئی شفاواں واسطے وے کوئی ہنیری چلان واسطے وے کوئی فصلاں چلان واسطے وے انہاں دا پھر کی مقصد ہے فرمایا انہاں دا کوئی مقصد نہیں اے بیکار نے اے کسے بھی کار آمد نہیں اللہ اکبر اللہ قرآن کہتا ہے مشرکین مکہ کہتے ہیں اِنَّا لَتَارِكُوا آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونَ کہہ لگے اسی اپنے علاوہ نو چھڑ دئیے ایسے دیوانے دے کہتے اوپر اللہ اکبر اللہ قرآن دے کو اور مقام نور فرماؤ فرمایا قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ اللہ اکبر اللہ جناب خلیل اللہ یا توحید دا تذکرہ ہووے توحید دا عنوان ہووے تے خلیل اللہ دا تذکرہ نہ آوے قرآن دے اندر بات کس طرح بن جاوے اللہ اکبر اللہ خلیل الرحمن کلے تنہا کلی ذات کلا انسان پوری قوم دے اگے توحید دا ڈنکا بجا رہے نے غور کر توجہ فرما تے پتہ کی کہندے نے گلاں بڑیاں قیمتی فرماندے نے اذ قالوا لقومہم انہاں نے اپنی قوم نو کہا انا براء منکم میں بریاں تواڈے انہاں شریکاں تو تواڈے انہاں معبوداں تو یعنی میں انہاں نوں نہیں مندا میں انہاں دی
قسم دی ٹور نہیں ماندا اللہ اکبر اللہ فرماندے نے مما تعبدون من دون اللہ کفرنا بکم میں انہاں ساریاں دا انکار کردا وا جنہاں نوں تسی پوجدے ہو اللہ تو علاوہ جدیاں عبادتاں کردے ہو اللہ تو علاوہ جنہاں دی نظراں نیازاں چلاندے ہو اللہ تو علاوہ جدے سامنے جھکدے ہو میں بھی اعلان کر رہا ہاں ساریاں نوں اسی انہاں تو انکار کردے ہاں کفر کردے ہاں اللہ اکبر اللہ بلکہ قرآن پاک کے جا بجا مقام تے اللہ پاک نے بڑے پیارے انداز نال سمجھایا فرمایا نبی نوح آئے نا کہ آتے کہنے لگے لقد ارسلنا نوحا الی قومه فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ فرمایا اے میری قوم اللہ دی عبادت کرو اے علاوہ کوئی پوجن والا نہیں نبی جناب علی ہود آئے کہنے لگے قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ نبی جناب علی صالح آئے فرمایا یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ نبی شعیب نے بھی یہی بولیا یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ رب دا قرآن پڑھیا پیا ہے نبی یوسف دی باتاں سننا فرماتے نے یا صاحب اس سجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار فرمایا ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ اے قرآن تیری مٹھاس کو صدقے جاواں اللہ اکبر اللہ فرمایا ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا ایاہ ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون فرمایا میرے جیل دے ساتھیوں توجہ فرمانا آئے سی تبیر پوچھن واقعہ جان رہے ہو آئے سی خواب دی تبیر پوچھن لیکن قربان دے صدقے جاواں توحید تے بھی بیان ہو رہی ہے جیل دے اندر بھی توحید بیان کر رہے نے کہنے نے میرے جیل دے ساتھیوں اے تے منو گل دسو نا ذرا اے تے میرے سامنے واضح کرو نا ارباب متفرقون خیر اے تواڈے متفرقہ رب اے الگ الگ معاملے دے رب الگ الگ کیٹاگری دے رب اے بہتر نے یا اللہ الواحد القہار یا کلا رب اچھا ہے کلا رب اعلی ہے اللہ اکبر اللہ تے گلاں بڑیاں پیاریاں کر دے نے فرمایا ما تعبدون من دونہ الا اسماء فرمایا جنہاں دی تسی عبادت کردے ہو نا اللہ تو علاوہ انہاں دے نام بھی تسی بولو آپ ہی رکھ لے جے انہاں نوں رتبے آپ ہی دے چھڑے جے میں بھی قرآن کہہ رہا ہے فرمایا اللہ اسماء اسم دی جمع فرمایا انہاں دے نام بھی آپ رکھ لے جے سمیتموہا کسے دا نام کی رکھ لیا کسے دا نام کی رکھ لیا فرمایا وآباؤکم تواڈے پیو دادیاں نے رکھ چھڈے فرمایا ما انزل اللہ بها اللہ پاک نے تے کوئی دلیل نہیں بھیجی اللہ پاک نے کوئی دلیل اللہ نے نہیں کیا کہ فلاں دا نام غوث اعظم ہے قرآن پاک دی ایت کی آیا بولو اللہ نے کیا کسی دا نام غریب نواز ہے وہ بولتے نہیں اللہ نے کیا کسی دا نام فیض عالم ہے حق نواز کسی کا نام اللہ نے کیا کیا جاتا ہے میں نے ایک بندہ مجھے لگا قاری صاحب ہے تے دسو داتا لفظ نہ قرآن سے نہ حدیث پھر اللہ کا داتا کیوں کہنے داتا کے لوگ نہ
قرآن پاک سے داتا لفظ نا حدیث پاک کے اندر داتا لفظ فارسی دا داتا لفظ فارسی دا فارسی جڑے جان دے انہوں پتہ ہے داتا لفظ فارسی ہے. اچھا ہے مجھے دسو گوڑ لفظ قرآن پاک سے ہے میں نے کی اللہ رب ایک طرف بھگوان بولو ہے قرآن حدیث ہے نہیں لیکن وہ کہتے کہ انہوں نے بھگوان سب کو وہ اللہ نے کہتے ہیں. یعنی اگر قرآن پاک سے نام نہیں ہے گا تو یہ مطلب ہے یہ صفات اسی اللہ دی نہیں بنانی. نہ میرے ویر نہ میرے برادر توجہ فرما داتا کا معنی ہے رب داتا کا معنی ہے پالن والا داتا کا معنی ہے رزق دین والا. او یار ایتے ہو ہی نہیں سکتا ایتے کل منت دے اندر نہیں آ سکتی یار جڑا داتا ہے لوگ کہن زمین دے تیواں دے تھلے منامو مٹی دے تھلے اولاد دے کول منگن جان خود او داتا اولاد دا بھوکا فوت ہو گیا ہے. اللہ دی ذات دی قسم ہی چاہو کائنات دے اوپر رہنے والوں یحییٰ آبادی سرزمین تے رہنے والوں اتاقیرت آنے والے ہو پروانے ہو قرآن دے ہو آج اس داتا کہہ کے اولاد مانگ رہے ہو شفاواں مانگ رہے ہو. مینوں دسو نا ذرا جدے کول اولاد نہ ہوے اودا کی دل نہیں کردا میرے گھر بھی نیاویں کھیڈن میرے کول بھی بچے ہون او یار اے جنوں داتا کہہ رہے جے اللہ دی ذات دی قسم ہے اولاد نو ترس دے دنیا تو چلے گئے نے. اللہ اکبر اللہ فرمایا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. اللہ اکبر اللہ. بلکہ قرآن پاک کے اندر بڑے پیارے انداز میں اللہ نے فرمایا وما ارسلنا سونے کل سن لے اللہ پاک اپنے پاک پیغمبر نو کہہ رہے ہیں یعنی ساری امت نو کیا جا رہے ہیں وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون. فرمایا سونے کوئی نبی نہیں میں جدا بھیجیا کوئی نبی میں دنیا تے بنا کے مبعوث نہیں فرمایا جدا ایک کلمہ نہ ہوے جدا ایک کہنا نہ ہوے جدا ایک ترانہ نہ ہوے جدی ایک تبلیغ نہ ہوے اور جڑا اندا اے مشن نہ ہوے کی مشن ہے لا الہ الا ہو لا الہ الا ہو. اوے پڑھ لو دل دی دنیا بدل جاندی جے قیامت دا دن ہوئے گا کہ بندہ آئے گا اللہ نے کو اللہ نے دربار دے اندر تو بندہ آئے گا اللہ آئے گا اللہ کا وزن نسکو اللہ کہنے کیوں بندیا جی اللہ جی اے رجسٹر کھلے نے تیرے گناہاں نے چیک کر رہا بندہ نظر تو رائے گا اگلے پاسے ایک کٹ 100 کنا 99 رجسٹر گناہاں دے بھرے ہوں کنے رجسٹر اب جی 99 گن لگا جی بڑی دور بندہ پہنچ جاتا ہے سیانے کہتے ہیں مار 100 چتر 99 جا کے بھول دیں گے ہاں جی ہن او 99 رجسٹر دیکھے گا سارے گناہاں دے نال او بولو پرے ہو گے اللہ کہہ کے او بندے دے اندر کوئی جھوٹ بولو کوئی جھوٹ کوئی دھوکا کوئی غلط لکھیا نہیں اللہ سب کچھ ٹھیک ہے سارے گناہاں کا اقرار کرنا وا سارے گناہ کر کے آیا وا اللہ پاک کہن گے او بندیا کو نیکی ہے تے پیش کر اج انصاف ہون گے اج میں ایتھے انصاف کراں گا بندہ کہے گا اللہ کوئی نیکی نہیں کوئی گناہ نہیں کوئی نیکی نہیں گناہ ہی گناہ نے اللہ کہن گے او فرشتیو ایدا اوقات تے لے کے آؤ نا ذرا ایدی او پرچی تے لے کے آؤ نا ذرا اللہ اکبر اللہ او بندہ کہے گا کیڑیاں پرچیاں کیڑے کار میں اللہ اکبر اللہ یحییٰ آباد کے اندر رہنے والوں وہ کار پیش کیتا جائے گا آقا پاک فرماندے نے اودے اوتے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ. وہ بندہ جو ویکھ لوے گا وہ بندہ کہے گا صرف اے لا الہ دے نال میرے رجسٹراں دا کی مقابلہ آہا ذرا سن توجہ فرما اللہ پاک کہن گے ترازو لگا دیو ایک پاسے 99 رجسٹر
गुनाहां दे रख दियो एक पासे छोटा जिहा काट जिहदे उपर दर्ज न ला इलाहा इल्लल्लाह ओनू रख दवो ए कायनात दे उपर रहने वालो अल्लाह दी ज़ात दी कसम है ओ ला इलाहा इल्लल्लाह वाला काट 99 रजिस्टरां ते भारी हो जाएगा वो काट ही वजनी हो जाएगा अल्लाह कहने तेरी ते नेकी बड़ी वजनी है जा बंदिया मैं तेनू इस नेकी के बदले ही माफ करके जन्नत अता कर सुभान अल्लाह ला इलाहा इल्लल्लाह दा इतना वजन है पर कदों वजन होना है ये गल सुनने की सुनी ला इलाहा इल्लल्लाह वजन कदों होना है जदों मैं इकरार करांगा दिल ते मैं यकीन करांगा ज़बान तो अदा करांगा अमलन मैं ला इलाहा इल्लल्लाह ते पूरा उतरांगा अल्लाहु अकबर अल्लाह अमल मैं पूरा करांगा ला इलाहा इल्लल्लाह मैं ला इलाहा इल्लल्लाह कह छड़िया है मैं ला इलाहा इल्लल्लाह पढ़िया है इस तो इलावा मेरा कोई बिगड़ी बनाने वाला नहीं इस तो इलावा मेरा कोई शिफावा देने वाला नहीं मैं ला इलाहा इल्लल्लाह पढ़िया है इस तो इलावा मेरा जनाब अली कोई मैनू मुरादा देने वाला नहीं तवज्जो फरमाना अल्लाहु अकबर अल्लाह मैं ला इलाहा इल्लल्लाह पढ़िया है इस तो इलावा मैनू कोई राय रास्ते ले आने वाला नहीं मैं ला इलाहा इल्लल्लाह पढ़िया है मैं किसी गैर के अगे झुकिया नहीं मैं ला इलाहा इल्लल्लाह पढ़िया है मैं किसी गैर की नजर न्याज नहीं रखी मैं ला इलाहा इल्लल्लाह पढ़ के मेरे ऊपर अमल इन्दा कीता है मैं किसी के सामने यारो ना झुकिया वा ना किसी के जनाब अली चबूतरे ते जाके मंगिया ला इलाहा इल्लल्लाह दा मफहूम इन्दा होवे यानी इस ला इलाहा इल्लल्लाह दे विच शिरक दी गलाजत और शिरक वाली लानत नहीं ए शिरक तो पाके अल्लाहु अकबर अल्लाह ते मौलाना मोहम्मद हुसैन साहब शेखपुरी रहमतुल्लाह अलैह कह दो मौलाना मोहम्मद हुसैन साहब शेखपुरी रहमतुल्लाह शेखुल कुरान अल्लाह बड़ी प्यारी गल करते हैं ने करे गैर की पूजा करे गैर बुद्ध की पूजा तो काफिर करे गैर बुद्ध की पूजा तो काफिर गल्ला बड़िया प्यारिया करे गैर बुद्ध की पूजा तो काफिर जो ठहराए बेटा खुदा का तो काफिर करे आग पे पहरे सजदा तो काफिर फरमाया कवाकब में माने करिश्मे तो काफिर मगर मोमन पर कशाता है राहें मगर मोमन पर कशाता है राहें वो पूजे करे वो पूजा करे शौक से जिसकी वो चाहे नबियों को जो चाहे खुदा कर दिखाए इमामों का रुतबा नबियों से बढ़ाए मज़ारों पे दिन रात मज़ारों पे दिन रात नजरें चढ़ाए शहीदों से जा जा के मांगे दुआएं न तौहीद में कुछ खलल आए न इस्लाम बिगड़े न ईमान जाए अल्लाहु अकबर अल्लाह तौहीद दी होवे पक्का हो जा ईमान वाला बन जा पक्का हो जा आला तवज्जो फरमा मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तौहीद परस्त नु कितनी प्यारी गारंटियां दित्तियां ने कितने प्यारे इनाम रख छटे ने अल्लाह दी कसमें आ इको हदीस लेके फिरदा रहे अगर तू तौहीद परस्तों में तेरी जिंदगी के अंदर निखार आ जाएगा हदीस जरा गौर फरमा सही मुस्लिम की रवायत की अल्लाह पाक फरमाते ने मम्माता व हुवा यअलमु अन्नहु ला इलाहा इल्लल्लाह दखलल जन्नह और क्या दो सुभान अल्लाह और तौहीदी बैठे हो क्या दो सुभान अल्लाह फरमाया जेड़ा बंदा मरे इस हालत के अंदर उन्हें ला इलाहा इल्लल्लाह दा पता होवे यालमु हुवा यालमु जानदा होवे पढ़दा बोलो पढ़दा ते है वे लेकिन यालमु जानदा होवे उन्हें पता होवे कि ला इलाहा इल्लल्लाह की है ला इलाहा इल्लल्लाह की पढ़दा ते हर कोई तासीर उदो ही होंदी है जो इथों पढ़े अमल करे ते पता लगे ला इलाहा इल्लल्लाह है कि हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने पूछा क्या रब्बा सोनिया कोई जिक्र करनी दस दो कोई वजीफा ही दस दो मैं पढ़दा रहां फरमाया
موسیٰ لا الہ الا اللہ پڑھتا ہے. او سبحان اللہ. فرمایا موسیٰ لا الہ الا اللہ پڑھتا رہا کر. فرمایا اللہ سنے یہ ہر کوئی پڑھتا ہے, یہ ہر کوئی پڑھ دیا, نوکھا دسو, اعلیٰ دسو, افضل دسو. فرمایا موسیٰ یہ نالو انوکھا افضل اعلیٰ کائنات کے اندر وظیفہ ہے ہی کوئی نہیں, یہی پڑھیا کر, یہی پڑھتا رہا کر. تے آقا پاک فرماندے نے مماتا وہو یعلم, انہوں جڑا بندہ فوت مرے انہوں پتہ لگ جائے انہو لا الہ الا اللہ, انہوں اس بات کا پتہ ہوئے الہ کون ہے, معبود کون ہے. فرمایا ودخل الجنہ, یہ بندہ جنت کے اندر داخل ہو جائے گا. آیت اور حدیث نوٹ فرمایا ممات لا یشرک باللہ شیئا دخل الجنہ, جڑا بندہ فوت ہو جاوے انہیں اللہ نال شرک نہ کیتا ہوئے, فرمایا وہ بندہ جنتی آ. آئی آباد کے اندر رہنے والوں زندگی پتہ نہیں ساتھ دیندی ہے کہ نہیں دیندی, وہ زندگی کے اندر پتہ نہیں راستے کے اندر کتنے بھی چھوڑا ہو جائے, مر جاؤ, رڑ جاؤ, برباد ہو جاؤ, کچھ بھی تکلیف آ جائے, پریشانیاں آ جان, دکھاں دے جناب عالی تیرا لگ جائے, کبھی بھی میرے اللہ دی ذات نال شرک نہ کریا جے. کاروبار برباد ہو جان, کاروبار مٹ جان, بیماریاں آ جان, یار کوئی بھی پریشانی آ جائے, غربت آ جائے, تین کوئی بھی پریشانی آ جائے, اللہ کے نال کسے نو شریک نہ ٹھہرائی, اللہ کے نال کسے نو برابری نہ ٹھہراندا رہے. فرمایا ایسا بندہ دخل الجنہ. فرمایا ومن مات یشرک باللہ دخل النار, جڑا بندہ فوت ہو جاوے اور وہ بندہ مشرک ہوے, فرمایا دخل النار, یہ بندہ دوزخی ہے, دوزخ کے اندر جان والا. آج ایک حدیث سناوا, ایمان تازہ ہو جائے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہتے ہیں اسی سونے پیارے پیغمبر دے کول بیٹھے ہیں. حضرت ابو بکر صدیق بھی بیٹھے ہیں, عمر ابن خطاب بھی بیٹھے ہیں. پیارے پیغمبر اٹھے نے تے چلے گئے. کچھ وقت گزریا, اسی پریشان ہو گئے. فرمایا سونے واپس نہیں آئے, لب دے چلے گئے پیچھے. حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں سب تو پہلے اٹھ کے لبن واسطے گیا. بنو نجار دا باغ مینوں دسیا, مینوں اوتھے پتہ لگیا جی خوشبو جی ہے کہ سونا اس باغ دے اندر. میں باغ دے چاروں طرف گھومیا, مینوں دروازہ لبیا, او بولو نہیں لبیا, بڑا پریشان ہویا. میں ویکھیا کہ تو پانی نہیں لنگدا, باغ وچ پانی جاندا, چھوٹی جی جگہ سی, میں اوتھوں پانی باغ دے اندر چلا گیا. اندر گیا, میں دیکھیا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کنویں دے اندر اپنی لتاں مبارک لٹا کے بیٹھے ہوئے نے. تے فرمایا ابو ہریرہ تو ہے؟ فرمایا سونے ہاں میں ابو ہریرہ. فرمایا کیویں آنا ہویا؟ فرمایا سونے تہاڈی محبت کھچ کے لے آئی, تہاڈا پیار کھچ کے لے آیا. فرمایا ٹھیک ہے ابو ہریرہ اینج کرنا, میری دوویں جُتیاں پھڑ لے, اے جُتیاں میریاں ثبوت دے طور تے رکھ لے, ایمان تازہ ہون والا ہی, اے جُتیاں میریاں ثبوت دے طور تے رکھ لے. تے باغ دے وچوں باہر چلا جا, جڑا بندہ اگوں ملے نا اونوں جا کے اے بات کہہ دئی, اگر تو اللہ پاک دی توحید تے مر گیا, تو شرک نہ کیتا, اللہ پاک تینوں جنت دے اندر ضرور داخل کر لین گے, او تو ضرور جنتی آ. اللہ اکبر اللہ. جناب ابو ہریرہ جُتی ہاتھ دے وچ سونے دی پکڑی ہے, باغ تو باہر نکلے نے, اگے ویکھیا عمر ابن خطاب آ رہے نے, تے دیکھ کے کہنے لگے نے عمر خوش ہو جا, عمر خوش ہو جا. اللہ کے پاک پیغمبر نے فرمایا ہے اے جُتیاں ثبوت دے طور تے آقا پاک نے مینوں پکڑا لیا نے. فرمایا ابو ہریرہ کہنے لگے عمر اللہ دے نبی فرمایا ہے جڑا بندہ شرک کرن تو بغیر مر جاندا ہے, توحید پرست مر جاندا ہے, اللہ پاک ایسے بندے نو ضرور اپنی جنت دین گے. حضرت ابو بکر علی عمر ابن خطاب نے دوویں ہاتھ مارے ایس جگہ تے حضرت ابو ہریرہ دے ڈگتے نے, تے ڈگدیاں واپس آ گئے, روندیاں روندیاں میرے نبی دے کول آئے, کہنے
ابو ہریرہ کیوں رو رہا ہے؟ روم کی وجہ کی ہے حدیث پاک کے اندر پڑھو میں نہیں معاملہ ہے فرمایا سونیو تواڈی کے الفاظ ہے میں عمر ابن خطاب دے کے دہرائے نے فرمایا عمر نے تکا مار کے پھینک دیتا ہے اتنی دیر گزری ہے حضرت عمر ابن خطاب بھی آگے نے فرمایا عمر کیوں انہوں تکا ماریا ہے؟ فرمایا سونیو جڑی گل کر رہے نے ابو ہریرہ تے گل ہی بڑی وڈی ہے لا الہ الا اللہ لا اقرار اودے اوپر جم جانا من لینا شرک نہ کرنا سونیو تے گل ہی بڑی وڈی ہے عمل ہی بڑا چھوٹا ہے تے ہر بندہ ہی کرتا پھرے گا گل سمجھ آئی گا ہر بندہ ہی کرتا پھرے گا سونیو فرمایا عمر انجی گل عمر انجی بات ہے فرمایا سونیو نا اپنی امت والے انہیں پیغام نہ دو انہاں تے نمازاں پڑھنی کوئی نہیں روزے رکھنی کوئی نہیں نیکی باتاں کرنی کوئی نہیں سونیو اے نہ تک پہنچاؤ فرمایا عمر اے میں نہیں کہہ رہا اے اللہ دی ذات کہہ رہی ہے اللہ اکبر اللہ تے آؤ رات ترجمانی کردا چلا جاواں آندا پتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں کہنا پڑے گا سبحان اللہ اے میں کہ کہنا پڑے گا تسی ہوٹی لے ہوٹی اب 5 منٹ لگ رہے ہیں 2-4 اشعار سنا گل مکا دی ذرا خود مل کے کہو سبحان اللہ اے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں او گنی میرا اللہ پردہ سب دیاں چولیاں تے نوٹ کر ذرا جملے بڑے پیارے اندا خالق مالک رازق علی داتا او خالق مالک رازق علی داتا اسیہ فقیر سوالی او سخی اسی منگتے سارے او سخی اسی منگتے سارے موڑے کدی نہ جھولیاں خالی تے گل بڑی پیاری کرتے نے آندا منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں سمجھدا او بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں اسیاں فقیر اسی فقیر منگتے سارے اور کھلے اس دے ہیں دیوارے اور اس تو منگیے اور کدی نہ سنگیے اور اچھے مال خزانے بھارے تے گل بڑی پیاری کر دینے اندے ملیا میں داری اکو اور ملیا میں داری اکو اور اکیاں جدوں دیا کھولیاں اور داتا ایک تے منگتے اور لکھاں دیاں ٹولیاں اور پانی اتے فرش بچھا کے اور پانی اتے فرش بچھا کے اور تم بنا آسمان ٹکا کے اور روشن کیتا جگ روشن کیتا جگ تمامی اور جانتے سورج بلب جگا کے اور ذرہ ذرہ ہر شے بولے اور ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں اور داتا ایک تے منگتے بولو منگتے لکھاں دیاں ٹولیاں اللہ کو دعا ہے تو سنیا سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین